اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام دریا ہے تو کنارے ہیں صحابہ، اسلام مسجد ہے تو مینارے ہیں صحابہ، چاند ہیں تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ آج دے اندر دو جماعتاں ایسیاں نے جنہاں نو اللہ پاک نے چنیا ہے۔ سب تو پہلے نمبر ایک انبیاء دی جماعت ہے۔ نبی کوئی اپنی مرضی نال نہیں بنیا، نہ کوئی عبادت کر کر کے نبی بن سکتا ہے۔ نبی او نے انبیاء دی او جماعت ہے جنہاں نو اللہ نے چن کے تے اللہ نے نبوت عطا کر دیتی۔ اے اللہ دی چنی ہوئی جماعت انبیاء دی۔ نمبر دو، نبی دے صحابہ، اے او جماعت ہے جنہاں نو اللہ پاک نے چنیا ہے تے اللہ نے سونے نبی دے ساتھی بنا چھڑے ہے۔ کوئی بندہ عبادتاں کر کر کے او صحابی نہیں جے بن سکتا۔ صحابی او ہے جنہوں اللہ نے چن لیا سونے واسطے۔ اور یہ صحابہ نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے بیان کرتے ہیں، اللہ پاک نے انبیاء تو بعد ساری دنیا دے لوگاں دے دلانوں ویکھیا تے اللہ نو نبی دے یاراں صحابہ دے دل اللہ نو بڑے چنگے لگے، اللہ پاک نے نبی پاک دے ساتھی بنا چھڑیا۔ صحابی ہوئے، حافظ ابن حجر نے علی صاحب اندر لکھیا ہے، صحابی ہر بندہ ہے جن نے ایمان دی حالت دے اندر سونے نبی دا دیدار کیتا ہے، سونے نبی نال ملاقات کیتی ہے تے ایمان تے ہی او دی وفات ہوئی ہے، انہوں صحابی کیا جاندہ ہے۔ بعد نے 1.25 لاکھ تعداد لکھی ہے، بعد نے 1,44,000 صحابہ دی تعداد لکھی ہے۔ یہ نبی دے سارے صحابہ جنتی نے۔ اللہ دا قرآن آندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہم اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ پاک فرماندے نے نبی دے سارے یار میرے تے راضی، میں انہاں تے راضی، اولائک حزب اللہ۔ اللہ فرماندے نے جن نے میری جماعت ویکھنی ہے میرے نبی دے یاراں نو ویکھ لو، اے میری جماعت ہے۔ صحابہ اللہ دی جماعت ہے تے اے جماعت کامیاب ہے۔ اللہ اکبر۔ جنہاں نے سونے نبی دے نال ساریاں زندگیاں گزار چھڑیاں نے۔ حضرت سعید بن زید رضی اللہ عنہ بیان کردے نے، ابو داؤد دے اندر موجود ہے، فرمایا اے لوگو تسی بعد وچ آن والے تانوں جناب نوح نبی دی عمر مل جاوے۔ کنی عمر سی؟ بعد نے 1600 سال، بعد نے 1700 سال عمر لکھی ہے۔ حضرت سعید کہندے نے تہاڈی ایڈی لمبی زندگی ہوئے تے اللہ دی عبادت کر دے رہو۔ نبی دے یاراں نے سونے نبی دے نال مل کے جڑا جہاد کیتا ہے، سفر کیتا ہے تے جڑے کٹے نبی پاک دے یاراں تے پے نے، اے سعید آندے نے تسی انہاں دے اس کٹے دا بھی مقابلہ نہیں کر سکدے جے۔ ایڈے قیمتی صحابہ نے، شاگردی جنہاں نے پیارے دی کیتی۔ صحابہ کیڑے نے؟ آپ نے فرمایا جن نے مینوں ویکھ لیا ایمان دی حالت ہی اللہ نے جہنم دی اگ اونج ہی حرام کر چھڈی، سونے دا دیدار کر لیا۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری نظارے چ بیتی، نظارے چ بیتی، اشارے تے بیتی، سونے نبی دے دوارے تے بیتی، نبی جی دیاں فوجاں کی تاراں دے ساتھی، لیلاں دے ساتھی، نہاراں
یاراں دے ساتھی سفر حضرت غاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی او جنہاں نے نبی جی دے فرمان نو منیا برا کیا انہاں نو عقل دیاں انیا انہاں دی عقل تے افسوس ہی ہے جڑے نبی پاک دے یاراں نو برا بھلا کہندے نے اور نبی پاک دے صحابہ اللہ اکبر انیاں شانہ والے نے انہیں مقام صحابہ نے حضرات محترم اس صحابہ دی میں بات کردا پیاں جنہ صحابہ دا دفاع میرے اللہ نے آپ قرآن دے اندر کیتا ہے اللہ نو اینا پیارے صحابہ دے نال ملک پور دے رہن والے عباسیہ گردنوا تو آنے والے توجہ فرمائی نا اللہ کنا پیار کر دینے صحابہ دے نال منافقہ نے کیا ایتے صحابہ ایتے نعوذ باللہ بیوقوف نے کیا اسی اینا ورگا ایمان لے کے آئیے جنہ نے سارا کچھ نبی دے اشاریاں تے قربان کر دیتا ہے اللہ فرماندے نے الا انہم ہم السفہاء ولکن لا یعلمون اللہ نے خبردار خبردار بے شک جڑے میرے نبی دے یاراں نو بیوقوف آندے نے اصل چ خود بیوقوف نے اے اللہ دفاع کر رہے ہیں صحابہ دا میرے نبی موجود نے مکے دے چودھری نبی پاک کو لا گئے تے ایک یار نبی پاک دائے حضرت عبداللہ بن مکتوم نبی نے صحابی نے انہاں نو پتہ کوئی نہیں تے میرے نبی کو لا جاندے نے تے آقا نے ویکھیا ہے یہ نبی نا یار میرا آ گیا ہے تے مکے والے کی سمجھن گے نبی پاک نال پیار ہے تے جڑا صحابہ دا بغض دل چ رکھدا ہے اصل چ انہوں سونے نبی دے نال بغض ہے میرے نبی نے جگہ جگہ تے صحابہ دیاں شانہ بیان کیتیاں نے کیڑے صحابہ اصحاب ستارے ہیں آقا چن تو من نہ من کوئی زور تے نہیں نا اصحاب تو من نہ من کوئی زور تے نہیں نا اللہ پاک اونا تے راضی جیتی جن پیار دی بازی گہوار دین تو تن من دھن او تو من نہ من کوئی زور تے نہیں نا اصحاب ستارے ہیں آقا چند تو من نہ من کوئی زور تے نہیں نا آ فرماندے نے سبو اصحابی اے لوگو کیے کہن لگا جی میرے فوجی مردے پہنے مینوں واپس آنا پوے گا ہٹلر لکھ دا میں فوج اور پیج دینا واپس نہیں آنا انہیں دوبارہ معذرت کیتی تیسری دفعہ معذرت کیتی ہے تے ہٹلر دی زبان چو بے ساختہ جڑے الفاظ نکلے نے توجہ فرمایا جے تاریخ دا حصہ بن گئے کہندا آئی وش I would have the power like محمد ہائے کاش میرے کول آج محمد جیسے ساتھی ہندے عیسائی ہے غیر مسلم ہے نبی دے صحابہ دی تعریف کرن تے مجبور ہو گیا ہے آندا ہائے کاش میرے کول آج محمد صلی اللہ علیہ وسلم جیسی پاور ہوندی کیونکہ انہیں تاریخ پڑھی ہے غزوہ بدر دا موقع ہے کافران دی تعداد 1000 ہے مسلمان 313 نے آقا نے مشورہ کیتا یارو دسو کی کرنا جے مقابلہ کرنا ہے کہ نہیں کرنا صحابہ نے محبوبہ اشارہ تسی کر دیو جانا اسی قربان کر دیاں گے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے او تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ نے ایویں نہیں شانہ دیتیاں صحابہ نو اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے
घर बार बीवी नाले बाल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। ओए हबशी नू वेख लो वो जरा भी नहीं डोलिया, कोयलियां ते लेट के भी नहीं जे हौली बोलिया। किवें सानू हौसले बिलाल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। ये मेरे नबी दे यार ने। हजराते मोहतरम अज जेड़ा उठदा है आ सोशल मीडिया ते कई बदबख्त मेरे नबी दे सहाबा दे बारे च तबर्राबाजी करन तो बाद नहीं आंदे, गंदियां ज़बानां खोलन तो बाद नहीं आंदे। पता जे इन नबी दे सहाबाओं ने जिन्हां दी वजह करके अज सानू ईमान नसीब होया है। ओए जेड़े अज असी मुसलमान मस्जिद च बैठे हुए हैं, अल्लाह ने सानू ईमान दिता है ना, ये पिछे सहाबा दियां मेहनतां ने। तारीख पढ़ के देखो 19 सहाबा दे नाम मिलते ने जेड़े तेरे इस बर्रे सगीर दे अंदर आए ने। हजरत उमर दे दौर दे अंदर 12 सहाबा आए ने। हजरत जनाब उस्मान गनी दे दौर के अंदर 4 सहाबा आए। हजरत अली मुर्तज़ा दे दौर च 1 सहाबी आया। अमीर मुआविया दे दौर च 2 सहाबी आए। टोटल 19 सहाबा साढ़े ए बरे सगीर के अंदर आए। और सहाबा दियां मेहनतां ने 1.5 लाख के करीब सहाबा ने। जन्नतुल बकी च कोई 10,000 दियां सहाबा दियां कबरां ने, बाकी दुनिया ते फैल गए। उन्होंने इस्लाम नू फैला दिता। अल्लाह अकबर अल्लाह। उन्हां दियां मेहनतां ने अज असीं मुसलमान नजर आने। जे सहाबा दियां मेहनतां ना होंदियां, पता नहीं अल्लाह जानदा किहड़े मंदिर ते किहड़े गिरजा घर दे अंदर बुत्तां दे सामने असी सजदे करके मुशरक बनते दुनिया तो जांदे। आखिरी बातां जरा तवज्जो फरमाया जे। सहाबा दा इस वास्ते असी दिफा करना है, सहाबा नाल इस वास्ते असी प्यार करना है क्योंकि नबी दे सहाबा इस दीन दी बुनियाद ने। जे सहाबा ही ए मजरू हो जान, सहाबा ही जनाब काबिल यकीन ना रहन ते सारा दीन ही मजरू हो जाएगा। और जेड़ी अज नमाज पढ़ने साढ़े तक नमाज आई है। नबी पाक ते कुरान नाज़िल होंदा सी, नबी दे सहाबा मौजूद सन। नबी पाक ने हज कीता है, सहाबा मेरे नबी दे नाल वेखन वाले सन। इन्नी शाहिद ने सहाबा। ये गैर मुसलमान दियां साजिशां ने कि सहाबा नू इन्हां दी इज्जत घटा दिओ मुसलमानां दे दिलां दे अंदरों। सहाबा तो यकीन खत्म हो जाएगा तो दीन दा आपे बेड़ा गर्क हो जाएगा। क्योंकि सहाबा दीन दी बुनियाद ने। सहाबा ने सारा कुछ बयान किया है। अल्लाह अकबर। तारीख नू देखते ने, तारीखी वाकयात बयान किए जाते हैं। सहाबा तारीखी लोग नहीं, सहाबा कुरानी लोग ने। सहाबा नू वेखना ते कुरान पढ़ो, सहाबा नू वेखना ते नबी पाक दे फरमान पढ़ो। केड़ी तारीख नू लई फिरदे हो? जेड़ी तारीख सहाबा च तबर्राबाजी करे, असी ऐसी तारीख नू नहीं मानते, रद्दी दी टोकरी अंदर पाने आ। और सहाबा कुरानी हस्तियां ने। सहाबा ये हदीस चो वेखो नबी पाक ने की शाना बयान कीतियां ने। अल्लाह अकबर। आखिरी बाजरा तवज्जो फरमाया जे। हजरात मोहतरम नबी पाक दे केड़े यारां दी मैं बात करदा पिया वां, केड़े सहाबा ने मेरे पैगंबर दे। गल सुन मेरी नादाना, असहाब दा कर इनकार नहीं, नहीं हुंदा दीन मुकम्मल जेकर सब दे नाल प्यार नहीं। गल सुन मेरी नादाना, असहाब दा कर इनकार नहीं, नहीं हुंदा दीन मुकम्मल जेकर सब दे नाल प्यार नहीं। इन्हां चारां दा आपस विच प्यार मिसाली ए चार यार नबी दे हर एक दा रुतबा आली। इन्हां सब दा आपस विच प्यार मसाली ए सारे यार नबी दे हर एक दा रुतबा आली। जेड़ा मनदा नहीं इन्हां सबना नू
جیڑا مندا نہیں ان چاراں نو او دے دین دا کوئی اعتبار نہیں ہوندا دین مکمل جے کر سب دے نال پیار نہیں گل سن میری نادان اصحاب دا کر انکار نہیں ہوندا دین مکمل جے کر سب دے نال پیار نہیں ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم اللہ اندے نے اے میرے نبی دے یار او نے جنہ دے دل میں مزین کر دیتے نے ایمان انہاں دے دلاں چ آیا تے ایمان ہور خوبصورت ہو گیا نقطے دی گل ایک سنیا جی آخری بات نقطے دی ایمان ایڈی قیمتی دولت ہے ایمان جڑے دل چ آ جائے نا ساڈے دلاں چ ایمان ہوے تے اللہ جاندا ہے جنہ ایمان مضبوط ہے اللہ دی توفیق نال ایمان ہے وے جویں جویں ایمان مضبوط ہوئے گا دل خوبصورت ہوندے جان گے تے نبی دے یاراں دے دل ایڈے خوبصورت نے ایڈے پیارے نے ایڈے چنگے نے ایمان بذات خود پیارا ہے جدو صحابہ دے دلاں چ ایمان آیا اللہ اندر نے ایمان ہور مزین ہو گیا ایمان اور خوبصورت ہو گیا صحابہ اے ہستیاں نے عظیم ہستیاں اللہ اندر نے سارے جنتی نے ساڈا عقیدہ ہے لوگو صحابہ اے معصوم نہیں اے مغفور نے انہاں کول غلطیاں ہوئیاں نے اللہ پاک نے انہاں دیاں ساریاں غلطیاں نو معاف کر کے تے اللہ نے جنت دے سرٹیفکیٹ دے چھڈے نے یہ سارے جنتی صحابہ نے اللہ کو دعا ہے اللہ پاک نبی پاک دے یاراں نال سچا پیار کرن دی توفیق عطا فرمائے جو کچھ سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین